یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ میرے تیرے نبی نے فرمایا الحسین منی وانا من الحسین، لوگوں میں حسین میرے چوئے تے میں حسین دے وچوں ہاں۔ تیرے تے میرے نبی دا دوجا فرمان سن تے اپنے ایمان کو تازہ کر۔ تیرے تے میرے نبی نے فرمائے جس مجلس دے وچ جس جگہ دے اتے پنج تن دا وسیلہ دے کے دعا منگی ونجے، اللہ رب العالمین او دعا کو کدی رد نہیں کرتا۔ دعا کر سو پنج تن دے وسیلے دال، اللہ رب العالمین جس مقصد واسطے اساں تے تساں سارے آئے بیٹھے ہیں اس مقصد دے وچ اللہ تبارک و تعالی کامیابی دے وے۔ تیرے تے میرے پیارے امام حسین دادا تمیدہ پیر امام حسین دی دو شیر پڑھساں، تساں شیر پڑھ کے داد تے سبحان اللہ دے سو، اللہ رب العالمین توالی تسالی مقصد فرما دے سی۔ وچ کربل دے مینو تیرا میرا پیارا امام حسین کربلا دی زمین دے پیر رکھ کے کیڑا دس پیالے دے وچ کربل دے مینو ذرا پیر جماون دے وچ کربل دے مینو ذرا پیر جماون دے وچ کربل دے مینو ذرا پیر جماون دے۔ او مینو چڑھ کے نیزے تے، او مینو چڑھ کے نیزے تے قرآن سناون دے وچ کربل دے مینو ذرا پیر جماون دے۔ بیعت نہ کراں گا مل میں پلیت دی، مول میں پلیت دی، بیعت نہ کراں گا مول میں پلیت دی، مول میں پلیت دی، ظالم تے بادشاہ ظالم یزید دی، وہ ظالم یزید دی۔ وہ مینوں صبر حسین آدھا، مینوں صبر حسین آدھا، اج صبر سکھاون دے وچ کربل دے مینوں لجپالا کی مجبوری ہے، مسئلہ دیکھو تو ہے بیٹھے آیا چھوڑ مدینہ نانے دا سہرا وچ تیرے رہی بیٹھے۔ سید سبیر دکھائی بیٹھے، تیرہ دیا رہیاں وسدیاں بارشاں، وسدیاں بارشاں، تیرہ دیا رہیاں وسدیاں بارشاں، وسدیاں بارشاں، سجدہ نماز والا مولنا وسار سا۔ جڑ نماز پڑھ دو ہاتھ چاہ کیا کو سبحان اللہ۔ سجدہ نماز والا مولنا وسار سا، میں مولنا وسار سا۔ وہ اکبر تو اج آخری، اکبر تو اج آخری، آزان سناون دے وچ کربل دے مینو ذرا پیر جماون دے۔ اکبر پتر آزان سنا، ہاتھ چاہ کے آگے سبحان اللہ جلد جلد کھڑتا پیا ہے۔ اٹھی اکبر پتر آزان سنا، آزان دکھا تیرا آئے ہاں سے
فرمان عظیم اونا نے دا فرمان دکھا در آئے ہاسے قرآن دے آمر وارث ہے قرآن دکھا در آئے ہاسے تیر دیا رہیا بس دیا بارشاں بس دیا بارشاں سجدہ نماز والا مولنا مثار سا میں مولنا مثار سا او اکبر تو اج آخری آزان سنو وردے وچ در بردے مینو ذرا پیر جمع وردے